إنك حميد مجيد. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إنما يريد الله ليذهب عنكم الرجس أهل البيت ويطهركم تطهيرا. رب نے ارادہ کر لیا ہے کہ دور کر دے وے تھوڑے تو ناپاکی اے نبی دے گھر والیو. وَيُطَهِّرَكُمْ تَطْهِيرًا، اور پاک کر دے وے تانوں اچھی طرح پاک کر دینا. تسی اچھی طرح جاندے ہو جمعے دا وقت بڑا مختصر وقت ہوندا ہے. جو باتاں میں ذہن اندر لے کے آنا وہ رہ جاندی ہیں، بلکہ انج سمجھو کہ میں بڑا بے بس ہو جانا ہن میں کی بیان کراں تے کی نہ کراں. کیونکہ میرا ذوق یہ ہوندا ہے کہ میں تانوں زیادہ تو زیادہ سناواں، تھوڑے ٹائم اندر زیادہ باتاں میں تہاڈے تک پہنچاواں. اس واسطے اج بھی میں بغیر کسی تمہید دے اپنی گفتگو کا آغاز کرنا چاہنا، لیکن تہاڈے کولوں پہلے پوچھنا ہے کہ میرا اج دا موضوع کی ہے. کوئی بندہ دس سکتا ہے؟ یہ مطلب یہ ہے کہ تسی پچھلا بھول جاندے ہو، پچھو بھول جاندے ہو، یعنی نکمے طالب علم ہو تسی، جنہوں آدھے نا نلائق شگرد. جڑا پیچھا بھول جائے تو پھر استاد دا علاج کی کردا ہے؟ اور میں کی تہاڈا علاج کر رہا تھا تو پیچھے بھول گیا. نلائق نہ بنو، لائق بنو، اچھے بنو، پیارے بچے بنو. کیونکہ جدو شگرد سبق نہیں سنا دے استاد نو تو پھر وہ بھی دل نہیں کرتا پڑھان تے. میرا خیال ہے تمہیں ہالے بھی کوئی نہیں یاد آیا اج میں تمہیں کی سنانا ہے. میں تمہیں اج وہ سنانا ہے جو پچھلے جمعے سنایا سی. چلو میں دس دینا، جو پچھلے جمعے سنایا سی نا میں وہی سنانا ہے، جتوں چھڑیا سی اتوں اگے چلنا ہے. پچھلے جمعے کی سنایا سی؟ ہاں،
ماشاءاللہ اچھے شگرد نے، لائق نے، شان حسنین کریمین رضی اللہ تعالی، اچھی بولو، عنہما۔ جو آیت میں پڑھی ہے، اللہ فرماندے نے انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت، یہ ترجمہ کر دیتا سی ساری دنیا نو آرڈر ہے کہ گندگی دے نیڑے نہ جایا جے، نہ پاکی پلیدی رجس نجس غلاظت خباثت گناہ غلطی دے نیڑے نہ جایا جے، لیکن جدوں اہل بیت یعنی نبی پاک دے گھر والیاں دی واری آئی، رب نے گندگی نو آرڈر دے دیتا، گناہ نو آرڈر دے دیتا، گندگیے گناہ خبردار تو میرے محمد دے اہل بیت دے نیڑے نہیں جانا، صلی اللہ علیہ وآلہ وسلم۔ بول دے جاؤ، ذرا بول دے جاؤ۔ اگے فرمایا وَيُطَهِّرَكُمْ تَطْهِيرًا، کہ میں تمہیں پاک بھی کرنا چاہنا، پاک، طہارت، صفائی ستھرائی، پاکی پاکیزگی۔ تسی ایتھے آئے ہو جمعہ پڑھن واسطے، میں بھی گھنٹہ سوا تھوڑے سامنے کھڑا، کادے لئی، کادے واسطے آئے ہو؟ کہ سانو طہارت مل جائے۔ کی مل جائے؟ طہارت دا معنی کی ہے؟ گناہاں کولو، گناہاں کولو پاکی صفائی، یعنی گناہ تو اسی بچ جائیے، پاک ہو جائیے گناہ تو۔ اس واسطے ہی آئے ہو نا؟ آج جنے بندے تسی آئے ہو، میں تمہیں پوچھا کہ کادے لئی آئے ہو، کی لبدے پھردے ہو؟ تسی کہنا جی جناب اسی طہارت لبدے پھرنے ہاں۔ اکبر اسد تو کی لبدا پھرنے؟ جناب میں طہارت دا متلاشی ہاں۔ اچھا کئی بندے ٹھیم بورڈ تو آئے نے جمعہ پڑھن واسطے، کیوں نہ پد کیتا جی جناب؟ جناب اسی طہارت لبدے پھرنے ہاں۔ چونیاں تو بندے آئے، گرمی چائے، کادے واسطے آئے ہو؟ جناب طہارت لبدے پھرنے ہاں۔ میں کسی بڑے شیخ نو پوچھیا، شیخ جی کادے واسطے انیاں محنتاں تے انے ترلے تے انیاں کوششاں؟ ہے جناب طہارت لبدے پھرنے ہاں۔ پیر جیلانی نو پوچھیا، پیر جی تسی کی لبدے پھردے ہو، ایڈے وڈے پیر ہو؟ اے جی میں طہارت لبدا پھرنا۔ ابو حنیفہ نو پوچھیا، وہ بھی آدھے نے میں طہارت لبدا پھرنا۔ وَيُطَهِّرَكُمْ بخاری نو پوچھیا، وہ بھی آدھے نے جناب میں لکھاں حدیثاں جمع کیتیا کہ مینوں طہارت مل جائے۔ میں تابعیاں صحابیاں نو پوچھیا، طہارت مل جائے؟ گل مکائیے، ساری دنیا طہارت لبدی پھر دیئے، تو جدوں طہارت دی واری آئی اللہ نے طہارت تو کی لبدی پھرنی ہے؟ تے طہارت آندی یا اللہ میں تیرے نبی دے اہل بیت نو لبدی پھرنی۔ کیا بات ہے! اور تسی طہارت نو لبو تے طہارت نبی دے اہل بیت نو لبے۔ فرمایا انما یرید اللہ، توجہ کرو نا ذرا، بات شروع کریے، یا نساء النبی لستن کآحد من النساء ان اتقیتن فلا تخضعن بالقول فیطمع الذی فی قلبہ مرض وقلن قولا معروفا وقرن فی بیوتکن ولا تبرجن تبرج الجاہلیت الاولی واقمن الصلاة وآتین
يؤتين الزكاة وآتين الله ورسوله انما يريد الله، ذرا پڑھ لو میرے نال قرآن، انما يريد الله، جنوں جنوں اہل بیت نال پیار ہے سارے پڑھ لو، جنہ کو پیار ہے انہاں اچھی پڑھو، انما يريد الله ليذهب عنكم الرجس اہل البیت۔ میں پچھلے جمعے وضاحت کر دیتی سی اہل بیت کون نے، نبی پاک دیاں بیویاں اہل بیت نے، نبی پاک دیاں بیٹیاں بولو اہل بیت نے، نبی پاک دے بیٹے بھی اچھی بولو اہل بیت نے، نبی پاک دے جوائی اہل بیت نے، یعنی جنہ کولو نبی نے رشتے لے او اہل بیت، جنہوں نبی پاک نے رشتے دیتے او اہل بیت۔ ابو بکر کولو نبی نے عائشہ لئی، ابو بکر اہل بیت، عمر کولو میرے مصطفیٰ نے حفصہ لئی، عمر اہل بیت، علی نو میرے مصطفیٰ نے فاطمہ دیتی، علی اہل بیت۔ صدقے جاواں عثمان نو دو بیٹیاں دتیاں، دو رشتے دیتے عثمان نو، بڑیاں مقدراں والا، بڑیاں نصیباں والا، اچھی بولو عثمان بھی محمد دا اہل بیت صلی اللہ علیہ وسلم۔ تو صرف چونو منیا، تو میرے نال جھگڑا پل پا لیا، تو میرے نال اختلاف کر لیا، تو کیا جناب جناب چار اہل بیت نے، کڑے کڑے؟ علی، فاطمہ، حسن، حسین، باقی سارے نو کٹ دیتا، باقی کوئی بھی نہیں۔ پرسوں رات میری لاہور تقریر سی، میں کیا سانو آدھے نے اے بڑے گستاخ نے وہابی، اے اہل حدیث، اے سنی بڑے گستاخ نے، سانو آدھے نے اے جی اہل بیت نو نہیں منتے، مولا علی نو نہیں منتے، بی بی فاطمہ نو نہیں منتے، حسن حسین نو نہیں منتے، حالانکہ شکوہ سانو ہے، ایک گلا سانو کرنا چاہیے۔ گستاخ اسی نہیں، گستاخ سونے ہو تسی ہو، تسی ابو بکر نو نہیں منتے۔ میں غلط کہہ رہا کہ صحیح کہہ رہا؟ اسی علی نو مننے ہاں، فاطمہ نو، حسن حسین نو، پچھلے جی میں سنایا ہے نا، آج بھی سناواں گا، اسی سارے نو، لیکن تسی ابو بکر نو نہیں منتے، عمر نو بولو، عثمان نو، معاویہ نو، اچھی بولو، امی عائشہ نو، بلکہ میں تے گل ہی مکا چھڈی۔ اے پرسوں لاہور سی میری تقریر، بہت بڑا اجتماع سی، 5-7 کیمرے اور بڑا میڈیا آیا سی، میں اتنے گل ہی مکا دیتی۔ میں کیا رب نے سانو بڑا کھلا دل دیتا ہے، میں کیا انج کرو، کوئی چوٹی دا ذاکر پورے لاہور جو تگڑا ذاکر ہے نا، بلکہ پورے پنجاب وچوں، پورے پاکستان جڑا سب تو بڑا ذاکر ہے، انہوں آکھو جن نے مرضی پیسے منگے ہیں میں پوری دیہڑی دیاں گا، پوری جنی منگے، جمعہ پڑھائے میری مسیتے، جمعہ پڑھائے اب پڑھان دے ہوگے نا، جمعہ پڑھائے میری مسیتے، بیان کرے شان ابو بکر صدیق، فیس دیاں گے منہ منگی، تے مینوں جمعہ پڑھان دے وے اپنے امام باڑے، ایک جمعہ پڑھان دے وے، میں بیان کراں گا شان علی، میں بیان کراں گا شان حسنین کریمین، میں بیان کراں گا شان امی فاطمہ، پھر اللہ دی مہربانی نال فیصلے ہو جان گے، دنیا ویکھ لے گی گستاخ کون ہے تے محمد دے اہل بیت دا غلام کون ہے۔ آتے صحیح ذرا سونے، آتے صحیح، دل کھولنا جی میں کھولے آئے، میں فیس بھی نہیں لواں گا، مفت جمعہ پڑھاواں گا۔ فرمایا انما یرید اللہ، کہو سبحان اللہ، انما یرید اللہ، انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا۔
بات اگے چلاواں جڑی پچھلے جمعے چھوڑی سی۔ اج دا میرا موضوع شان حسنین کریمین، پچھلا بھی یہی پڑھائے جی میرے پیار نہ ہوندا تو میں جو 2 جمعے کیویں پڑھانے سن۔ تو 2 دی گل کرنا، اللہ دی مہربانی نال مینوں کو کہے نا کہ پورا سال تو شان حسنین کریمین بیان کرنا ہے، پورا سال اپنے باپ دا نہیں جے بیان نہ کرتا، پورا سال۔ اور انی تیاری ہے، اتنا مطالعہ ہے، انیاں حدیثاں نے میرے سینے اندر۔ اور تیرے کول ہے کی؟ تیرے کول تے مرثیے نے، تیرے کول سوائے پٹن پٹان دے اور ہے کی؟ اے جڑا فقیر کھڑا ہے نا، ادھے نال گل نہ کریا کر، ادھے نال کدی غلطی نال بھی نہ الجھی۔ اللہ دی مہربانی نال رب نے کٹ کٹ کے اس سینے وچ قرآن بھریا تے مصطفیٰ دی حدیثاں بھر چھڑیاں نے۔ یہ نہ سامنا کری، یہ بہت بڑی غلطی ہوئے گی تیری، بہت بھول ہوئے گی۔ انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا۔ آج کا میرا موضوع شان حسنین کریمین، اگلا موضوع انشاءاللہ اگلے جمعے دا شان ہے سیدنا حضرت مولا علی۔ آؤ گے؟ آؤ گے؟ جڑے علی نو مولا مندے نے آؤ گے؟ مندے ہو کہ نہیں مندے ہو؟ میں دساں گا اگلے جمعے کہ علی مولا ہے، علی مولا ہے بھی دساں گا انشاءاللہ۔ آدھے اے مولا نہیں مندے، میں تینوں دساں گا اسی مننے کہ نہیں مننے، تو کیویں مننا تے میں کیویں مننا، یہ تے اگلے جمعے پتہ لگن گے نا۔ تسی آؤ گے نا انشاءاللہ۔ آج دا میرا موضوع شان حسنین کریمین، سن ذرا حدیثاں دی بارش کرن لگیا ہوا۔ وَأَنَّ أَبِي بَكْرَةَ رَضِيَ اللَّهُ عَنْهُ قَالَ رَأَيْتُ النَّبِيَّ صَلَّى اللَّهُ عَلَيْهِ وَسَلَّمَ عَلَى الْمِنبَرِ وَالْحَسَنُ بْنُ عَلِيٍّ إِلَى جَنبِهِ وَهُوَ يَقُولُ وَالْحَسَنُ بْنُ عَلِيٍّ عَلَى جَنبِهِ وَيَقُولُ إِنْ قَالَ رَأَيْتُ النَّبِيَّ صَلَّى اللَّهُ عَلَيْهِ وَسَلَّمَ على المنبر والحسن بن علي إلى جنبه اگے وهو يقبل على الناس مرة وعليه أخرى ويقول إن ابني هذا سيد ويقول إن ابني هذا سيد سبحان الله إن ابني هذا سيد ولعل الله أن يصلح به بين فئتين عظيمتين من المسلمين۔ حضرت ابو بکرہ رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے میں ویکھیا نبی پاک نو منبر اتے، کتھے ویکھیا؟ بازار وچ نہیں، مدینے دی کسی گلی چ نہیں، منبر تے ویکھیا۔ منبر کیڑا منبر؟ مسجد نبوی دا منبر۔ کیڑا منبر؟ جدے بارے محبوب نے فرمایا میرا منبر بھی جنت ہے تے میری عائشہ دا حجرہ بھی تے درمیان والی ساری تھاں بھی او منبر ہی۔ فرماتے نے میں نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نو منبر تے ویکھیا، منبر تے ویکھیا میں سرکار نو وَالْحَسَنُ بْنُ عَلِيٍّ إِلَى جَنبِهِ، حسن بن علی نو بھی نال منبر تے بٹھایا ہوئے ہے۔ سبحان اللہ، حسن بن علی نو بھی نال منبر تے بٹھایا ہوئے ہے۔ نبی پاک بھی منبر تے تشریف فرمان ہے، حسن بن علی نو بھی نال منبر تے بٹھایا ہوئے ہے۔ لوگ نبی پاک بھی زیارت بھی کر رہے ہیں تے حسن بن علی دے دیدار بھی کر رہے ہیں۔ میں پچھلے جمعے دسیا سی حسن دی شکل میرے محمد نال ملدی سی، دوویں چہرے ایکو جے، کیوں جی؟ دوویں صورتاں دوویں شکلاں ایکو جیاں۔ حسن دی شکل کدے نال ملدی سی؟ مصطفیٰ نال۔ آئے نبی پاک نے حسن نو منبر تے بٹھایا ہوا ہے، وَهُوَ يُقْبِلُ عَلَى النَّاسِ مَرَّةً وَعَلَيْهِ أُخْرَى،
سامنے صحابہ بیٹھے نے، نبی پاک کدی صحابہ ول ویندے نے، کدی اپنے نواسے حسن ول ویندے نے۔ ایک نظر صحابہ تے، دوجی نظر حسن تے، حسن تے۔ کدی نبی صحابہ نو ویندا ہے، کدی حسن نو ویندا ہے۔ کیا بات ہے! ایک نظر سارے صحابہ تے، اینج کہو نا، ایک نظر سارے صحابہ تے، ایک نظر کلے حسن تے۔ کیا شان ہے! وَهُوَ يُقْبِلُ عَلَى النَّاسِ مَرَّةً وَعَلَيْهِ أُخْرَىٰ۔ تے نالا کا فرماندے نے وَيَقُولُ إِنَّ ابْنِي هَٰذَا سَيِّدٌ۔ لوگو یاد رکھو میرا بیٹا سردار ہے۔ یہ لڑکا کوئی عام بچہ نہیں، یہ سردار ہے، یہ نواب ہے، یہ سردار ہے، یہ سید ہے، سید۔ یہ کیے، یہ کیے، یہ کیے سید دا معنی ہے۔ اور صدیق نو گالیاں کڈے تے آکھے سیداں، اور فاروق نو دے میں گالیاں تے آکھے سیداں، عثمان نو گالیاں کڈے تے آکھے سیداں، علی نو گالیاں کڈے تے آکھے سیداں، اہل بیت نو گالیاں کڈے تے آکھے سیداں۔ جا جو ہوندا جے کر لو میرا، جیڑا صحابہ نو گالیاں کڈدا ہے اور سید نہیں، اکبر اسد کہندا ہے چوڑے دی نسل ہے۔ ان ابنی ھذا سید، کہو سبحان اللہ۔ لوگو میرا بیٹا سید ہے، میرا بیٹا سردار ہے۔ ان ابنی ھذا سید وهو يقبل على الناس مرة وعليه أخرى ويقول ان ابني هذا سید۔ آپ فرماتے ہیں میرا بیٹا سردار ہے، میرا بیٹا سید ہے۔ ان ابنی هذا سید ولعل الله ان يصلح به بين فئتين عظيمتين من المسلمين۔ آقا فرماتے ہیں ایک ویلا آئے گا، ایک وقت آئے گا، مسلمانہ دیاں دو جماعتاں آپس اندر لڑ پین گیا، دوویں مسلمان ہون گے، دوویں مومن ہون گے، دوویں مسلمان ہون گے، یعنی علی بھی مسلمان تے معاویہ بھی۔ لڑائیاں ہو جاندیاں نا مسلمانہ دے درمیان، یہ مطلب یہ نہیں کہ وہ کافر ہو گئے۔ لوکاں نو علی معاویہ دیاں جنگاں نہ سنایا کر، دوویں مسلمان گروہ آپس اندر لڑ پین گے، انہاں دی لڑائی ہو جائے گی۔ آقا فرماندے نے اے میرا سردار پتر، انہاں دو دی آپس اندر سلوک کرا کے تے اللہ دی زمین اندر امن قائم کر دے گا۔ چل اگلی حدیث، حدیث بخاری دی، حضرت عبداللہ بن عمر، ریکارڈ ہو رہا ہے، جمعہ حوالے نوٹ کرو، حوالہ میرا ایک بھی غلط ثابت کر دے کدی ایس ممبر تے دوبارہ پیر نہیں رکھا گا۔ حضرت عبداللہ بن عمر رضی اللہ تعالیٰ عنہما نبی پاک دی 1630 احادیث دے راوی۔ حج دا موقع ہے، عراق دے بندے آئے، کوفے جنہوں نے قتل کیتا سی میرے حسین نو، کوفے دے لوگ آئے، عبداللہ بن عمر کو لائے، کہنے رہے عبداللہ جی کیا احرام دی حالت ہے مورم بندہ مکھی مار سکتا ہے؟ بڑے عجیب بنے کھلے نے۔ مورم، اللہ تعالیٰ بھی مورم بنائے، اللہ احرام نصیب فرمائے، اللہ بیت اللہ دا طواف نصیب فرمائے، اللہ حج نصیب فرمائے، اللہ عمرہ نصیب فرمائے۔ جناب عبداللہ جی کیا مورم بندہ، ایک اور مسئلہ پوچھ رہے ہیں، کوفی عراقی، کیا مورم بندہ احرام دی حالت وچ مکھی مار سکدا ہے؟ عبداللہ بن عمر دیاں چیخاں نکل گئیاں، فرماندے نے او عراقیو، او کوفیو، ظالمو، شفاقو، بدبختو، اج مکھی دے بارے پوچھ رہے ہو، تسی تے او لوگو
او ظالم لوگو جنہاں نے میدان کرب و بلا اندر بڑی بے دردی دے نال میرے محمد دے نواسے حسین نو ذبح کر دیتا صلی اللہ علیہ وسلم رضی اللہ اج مکھی دے بارے پوچھ دے ہو ایڈا بڑا قتل کر کے میرے کو آگے اور مسئلے پوچھ دے ہو حسین نو قتل کر دیتا حسین نو ذبح کر دیتا جدے بارے میں جہان دی رحمت جناب محمد صلی اللہ علیہ وسلم دی زبان جو سنیا ایک دن نبی پاک نے حسین نو سینے تے لٹایا حسن نو سینے تے لٹایا پیار کر رہے نے لاڈ کر رہے نے نواسیاں نال کدی حسین نال پیار کر دے نے کدی حسن نال پیار کر دے نے کدی حسین دا سر چوم دے نے کدی حسن دا سر چوم دے نے کدی انہاں دے منہ چوم دے نے انج سمجھو نا میرے محبوب کدی حسن دے بول چوم دے نے بولو کدی حسین دے بول چوم دے نے اونٹ چوم دے نے زبان چوس دے نے تے نال میرے محبوب فرما دے نے ہما ہما توجہ میرے وال ہما ریحانہ من الدنیا لوگو کن کھول کے سن لو دنیا اندر حسن بھی محمد دا پھولے حسین بھی محمد دا پھولے اج مسئلے پوچھ دے ہو صلی اللہ علیہ وسلم آج اگلی حدیث سن جمعہ دا ٹائم مک جائے گا اس حدیث دے راوی حضرت ابو سعید خدری رضی اللہ تعالی عنہ امام کائنات امام الانبیاء جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا بڑی مشہور حدیث الحسن سبحان اللہ کہو ذرا الحسن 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 تسی بھی ذرا میرے نال نال کہو مسجد گونجنی چاہیے میں کہڑا کو تواڈے کولوں مرثیے پڑھا رہا ہوں الحسن والحسین سبحان اللہ ٹھنڈ پہ جائے گی الحسن اہل بیت نال پیار کرنے والے ہو الحسن پانچ تن نال محبت کرنے والے ہو کون دے پانچ تن نو نہیں من دے میں تیرے سامنے کھڑا ہوا منن والا الحسن بولو الحسن والحسین سیدہ شباب اہل الجنہ میرے محبوب نے فرمایا قیامت دا دن ہوئے گا اور جدو جنتی نوجوان اللہ دی جنت جان گے تے جنت اندر جنتی نوجوان دے سردار میرے حسن تے حسین ہون گے یا اللہ اسی تیرے کو او جنت لینی ہے جدا دروازہ تیرے مصطفیٰ نے کھلانا ہے تے سرداریاں حسن حسین نے کرنیاں نے آمین کہہ دیو آمین کیوں جی ٹھیک ہے اسی او جنت لینی ہے جدے سردار کون ہون گے یا اللہ سنو نہیں جنت چاہیے جیتے ڈانگا پیندیاں نے ہاں جیتے سوٹے پیندے نے جیتے مار پیندی ہے جیتے ڈانگا پیندیاں نے ہاں جی ایک دن نا میں واہ پرانی گل ہے میں تقریر کر رہا صاحب بزرگ فوت ہو گئے قاری صدیق الحسن صاحب میں تقریر کر رہا میں کہا جی وہ جنت ایسی ہے قاری صاحب جتے فرشتے ڈانگا مارتے نے مینوں آدھا ہاں اصل گل تو چھڑ گئے ہاں تینوں یہ کہنا چاہیے سی
کہ وہ ایسی جنت ہے جتے مچھاں والے فرشتے ڈانگا مارتے ہیں. یہ گل ٹھیک سی قاری صاحب دی ہے. اسی وہ نہیں جنت لینی جتے مچھاں والے فرشتے سوٹے مارن. اسی وہ جنت لینی ہے اور جدا دروازہ مصطفیٰ نے کھلانا ہے تے سرداریاں حسن حسین نے کرنیاں نے. آدرا ہو رگیا میں تینوں شان سناواں. وان زید بن ارقم ویندیاں ویندیاں جمعے دا ٹائم لنگ جائے گا. وان زید بن ارقم رضی اللہ عنہ قال قال رسول اللہ صلی اللہ علیہ وسلم. توانو اہل بیت دی محبت دا واسطہ مکمل توجہ میرے ور رکھنا. قال قال رسول اللہ صلی اللہ علیہ وسلم لعلی و فاطمہ لعلی و فاطمہ لعلی و فاطمہ لعلی و فاطمہ والحسن والحسین انا حرب لمن حاربهم وسلم لمن سالمهم. نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم ایک دن 14 نام لے کے فرمایا. علی دا نام لیا, فاطمہ دا نام لیا, حسن دا نام لیا, حسین دا نام لیا رضی اللہ عنہم. ان چاراں دا نام لے کے سرکار فرما دے میں انا حرب لمن حاربهم وسلم لمن سالمهم. او لوگ جڑا ان چاراں نال لڑائی کرے گا محمد اس بدبخت نال لڑائی کرے گا. جڑا انہاں نال لڑائی کرے گا محمد او دے نال جنگ کرے گا. جڑا انہاں چاراں نال پیار کرے گا محمد او دے نال پیار کرے گا. صلی اللہ. تہاڈا پیار کدے نال ہے؟ بولو. حسین نال کہ یزید نال ہے کہ یزید دے منن والے وچ بہ جاندے نے. آ کے جی انہوں نہ آکھیا کرو او صحابہ نے بیعت کیتی او ہویا اے ہویا. میں کہ جی نو مغالطہ میں نال گل کرے یزید تے اللہ دی مہربانی نال میں پرانیاں تو پرانیاں بیماریاں انشاءاللہ ٹھیک کر دیاں گا جڑے یزید دے منن والے نے. لیکن اکبر اسد تے اکبر اسد دے یار حسین دے منن والے نے, مولا علی دے منن والے نے. کہہ دو رضی اللہ تعالی عنہم. آدھرا ہو گیا حضرت انس رضی اللہ تعالی وعن انس رضی اللہ عنہ قالا. ہاں جی رأیت النبی صلی اللہ علیہ وسلم نا وعن انس قالا سئل رسول اللہ صلی اللہ علیہ وسلم ایو اہل بیتک احب الیک قالا الحسن والحسین الحسن والحسین الحسن والحسین. وکان یقول لفاطمۃ ادعی لی ابنیا فیشمہما ویزمہما الی. خادم رسول صحابی مصطفیٰ حضرت انس بن مالک رضی اللہ عنہ فرما دینا ایک دن نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم کو سوال کیتا گیا ایو آل بیتک احب الیکا. سونیا تواڈے گھر والیاں وچوں تواڈے اہل بیت وچوں بہتا پیار تھانوں کدے نال بہتی محبت تھانوں کدے نال. میرے محبوب نے فرمایا الحسن والحسین. کدا نام لیا؟ حسن اور حسین رضی اللہ تعالیٰ عنہما. انس فرماتے نے
میں نبی پاک دے کول ہی رہندا سا، ہائے ہائے میں نبی پاک دے نال ہی رہندا سا۔ انس تیرے مقدرہ تو قربان جاواں، تو 10 سال میرے محمد دیاں جتیاں اٹھائیاں۔ او بندے کڈے پاگاں والے سن جنہاں نے میرے محمد دیاں خدمتاں کیتیاں۔ انس کہندے نے میں 10 سال سونے دیاں خدمتاں کیتیاں، پر کدی سونے نے مینوں اف تک بھی نہیں آکھیا۔ بڑا پیار والا نبی، بڑی محبت والا نبی، خلق عظیم دا مالک میرا مصطفیٰ۔ انس فرما دے نے میں کول ہی ہوندا سا، میں نال ہی ہوندا سا۔ نبی پاک جدوں گھر جاندے، او بیٹیاں والیو، او دھیاں والیو، نواسیاں والیو، نبی پاک بیٹی فاطمہ نو بلا کے فرما دے وَكَانَ يَقُولُ لِفَاطِمَةَ، فاطمہ نو کہندے نی میری بیٹی فاطمہ ادعی لی بنیا، ذرا میرے اللہ نو میرے کول بلا کے لیا، ذرا میرے پھلا نو میرے کول لیا۔ فاطمہ محمد اداس ہو گیا ہے، محمد نواسیاں تو اداس ہو گیا ہے، علی دے جایاں تو اداس ہو گیا ہے۔ فاطمہ دل کردا ہے میں اپنے لالا نال پیار کرا، تو بھی پیار کریا کر، بچیاں نال گودی اندر بٹھایا کر، خاص کر کے بیٹیاں نال بہت پیار کریا کر، دھیاں نال زیادہ محبتاں کریا کر۔ بیٹیاں نے صدا تیرے کول نہیں رہنا، انہاں نال بہتیاں محبتاں کریا کر۔ وَكَانَ يَقُولُ لِفَاطِمَةَ، کدی بیٹی دی عظمت تینوں سناواں گا، ڈیکاں کڑا دیاں گا۔ وَكَانَ يَقُولُ لِفَاطِمَةَ، بیٹی فاطمہ جی ابو جی ابو ادعی لی ابنیا، میرے اللہ نو میرے کو لے کے آ، تیرا ابو محمد بڑا اداس ہے، تیرا ابو بڑا بےتاب ہے، تیرا ابو بڑا اداس ہے۔ ادعی وید مؤنث حاضر، ادعی لی بنیا، میرے پھلاں نو بھلا کے لیا، میرے لالا نو بلا کے لیا۔ فاطمہ بیٹی نواسیاں نو لے کے آ جاندی، حسن حسین نو لے کے آ جاندی، ایک پاسے میرے محبوب حسن نو بٹھا لیندے، ایک پاسے میرے محبوب حسین نو بٹھا لیندے، کدی حسن نال پیار کر دے، کدی حسین نال پیار کر دے، بالکل حسین دے بارے کدی بھی غلط لفظ نہ بولی، حسن دے بارے کدی بھی کوئی گل نہ کری۔ یزید کھا گیا قسمانو، میرا کوئی تعلق نہیں یزید نال، اللہ دی قسمیں میریاں محبتاں اہل بیت نال نے، میریاں محبتاں حسن کریمین نال نے۔ نبی پاک کدی حسین نال پیار کر دے نے، کدی حسن نال پیار کر دے نے۔ ادعی لی ابنیا، مینوں نہیں سمجھ آندی انہاں بندیاں دی جڑے یزید دا دفاع کر دے نے، پتہ نہیں انہاں نے کی یزید کولوں لینا ہے۔ ادعی لی ابنیا، میرے اللہ نو بلا کے لیا، فَيَشُمُّهُمْ وَيَزُمُّهُمْ، دونوں کول بٹھا لیندے۔ حدیث دے الفاظ نے نبی پاک انہاں نو چم دے، انہاں نو سونگ دے، انہاں نو گلے لگا دے، نال فرما دے میرے پھول نے، اے میرے پھول نے، حسن میرا پھول لے، حسین میرا۔ میرے قدیس یاد آ گئی، اے بھی جمعہ دا خطبہ ہے، میرا نبی بھی ایک دن ایویں جمعہ پڑھا رہا سی ممبر تے، ممبر مسجد نبوی دا ممبر، اگے کون بیٹھے نے؟ بولو یار کون بیٹھے نے؟ اوے یار چمن چمن ہر کلی کلی
میں کراں کی نال تہاڈیاں فرمائشاں بھی تو پوریاں کرنی ہوندیاں نے نا. ہاں حالانکہ مینوں لوڑ کو نہیں شعراں شوراں دی, کیونکہ میں کہڑا کوئی وقت پاس کرنا ہے بھی میرا موضوع مک جائے گا نہ, وہ تو مکنا ہی نہیں اللہ دی مہربانی نال. بہرحال تہانوں بھی تو خوش رکھنا نا میرے یار ہو بیلی ہو تسی. ہے کون سے آبا اے ہر چمن چمن ہر کلی کلی ہر نگر نگر ہر. چلو جی نہیں بولتے تو میں سنادا ہی نہیں, مینوں کیڑی لوڑ ہے, میں ہن پھر ویکھ لینا جے نہ بولو گے نہیں پڑھتے. ہر چمن چمن میں تے پہلے نہیں سنادا, میں تے پہلے ہی لوڑ نہیں ہوندی. اوئے ہر چمن چمن ہر کلی کلی ہر نگر نگر ہر گلی گلی بولو صدیق عمر صدیق عمر. میں ایک جلسے اندر کیا اے جناب حسین دا گھوڑا ہے, یہ حسین نے سواریاں کیتیاں نے. وہ کتنے لکھیا ہے حسین نے سواریاں کیتیاں نے گھوڑے تے وکھا مینوں, کتنے لکھیا ہے وکھا وکھا مینوں کوئی کتاب لیا مینوں ہی پتہ لگے. چلو ایک منٹ واسطے مان لیا حسین دا گھوڑا ہے, یہ بڑی عزت ہے, اسی تے پہلے ہی کرنے ہیں, سانو کی سمجھانا ہے. حسین دا گھوڑا یہ بڑا احترام ہے. میں کیا پھر گل میری بھی سن, میں بھی وہابی سنی ہاں, کہو الحمدللہ. میری بھی گل سن, حسین دے گھوڑے دا احترام کرنا ہے. او دی کنڈ تے حسین بیٹھا تے جس صدیق دی کنڈ تے حسن حسین بیٹھے انہوں گالیاں کڈنا ہے. گل دی سمجھ آئی کہ نہیں؟ جس گھوڑے دی کڈ تے حسین بیٹھا او دی عزت کرنے تے صدیق دی کڈ تے بھی تے حسین بیٹھا ہے کہ نہیں؟ ابو بکر نو گالیاں کڈنے. اے ہر چمن چمن ہر کلی کلی ہر نگر نگر ہر گلی گلی بولو صدیق عمر عثمان علی. ذرا میرا ساتھ دینے سارے آنے. ایک میرے نبی دا ہم سفر, ایک میرے نبی دا ہم سفر, سونا عائشہ دا بابا ابو بکر. ایک میرے نبی دا ہم سفر, سونا عائشہ دا بابا. علی دیاں بڑی عزتاں کرنا ہے, بڑے علی دے احترام کرنا ہے. علی نو ہجرت دی رات مصطفیٰ دا بستر ملیا, بالکل ٹھیک ہے, اس گل نال مینوں بھی اتفاق ہے. اگے بھی ذرا میرے نال رو, علی دا احترام کرنا ہے. علی نو ہجرت دی رات مصطفیٰ دا بستر ملیا, جیڑا ایک رات ستا. توجہ پچیتی بندے بیٹھے ہو میرے سامنے, جیڑا ایک رات ستا او دیاں تے عزتاں کرنا ہے. ظالمہ جڑی 9 سال نبی دے بستر تے سوندی رہی انہوں گالیاں دینا ہے. لکھ لو اج دیاں میریاں گلاں. ایک میرے نبی دا ہم سفر, بولو ایک میرے نبی دا ہم سفر, سونا عائشہ دا بابا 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 ابو بکر. قرآن دا الا تنصر فقد نصرہ اللہ. ایک باری پھر زور لا دیو. اِذْ أَخْرَجَهُ الَّذِينَ كَفَرُوا, ادھر آواز کھول تھوڑا جیا. إِلَّا تَنصُرُوهُ فَقَدْ نَصَرَهُ اللَّهُ. إِذْ أَخْرَجَهُ الَّذِينَ كَفَرُوا إذ أخرجه الذين كفروا ثاني اثنين إذ هما في الغار إذ يقول لصاحبه لا تحزن إن الله معنا.
اگے سن فَأَنزَلَ اللَّهُ سَكِينَتَهُ عَلَيْهِ وَأَيَّدَهُ بِجُنُودٍ لَّمْ تَرَوْهَا وَجَعَلَ كَلِمَةَ الَّذِينَ كَفَرُوا السُّفْلَىٰ وَكَلِمَةُ اللَّهِ هِيَ الْعُلْيَا وَاللَّهُ عَزِيزٌ حَكِيمٌ۔ سونے میں مجبور ہاں، ورنہ میں تمہیں ساری نعت سنا دا میرا موضوع رہ جائے گا۔ چلو جی آخر تے ٹائم لگا تے سناواں گے۔ نبی پاک ممبر تے خطبہ دے رہے نے، سامنے صحابہ بیٹھے نے، قصوریے نہیں بیٹھے، صحابہ بیٹھے نے۔ ہائے صحابہ، کون صحابہ؟ دساں کون صحابہ ہے؟ قرآن آندا ہے محمد رسول اللہ صلی اللہ والذین معه پیار مینوں کدوں ملنا سی؟ پرسوں ایک بندہ مینوں تنگ کرے بڑا، منتاں ترلے، کہندا یار میں بیلی ہاں تیرا اج من جا میری گل پڑھا دے اج میں گجراں لے تینوں اللہ دا واسطے پاوے۔ میں کیا نہیں، میں نہیں پڑھانا، جو مرضی کہہ لے، میں یاراں نال وعدہ کیتا ہے میں نہیں چھڑ سکدا، آپ دا موضوع نہیں چھڑ سکدا۔ اے بے وفائی ہوئے گی حسنین کریمین نال کہ میں جمعہ چھڑ کے گجراں لے جمعہ پڑھاواں۔ کیوں جی؟ جو ایتھے مزار ہے اتھے تے نہیں نہ ہونا سی، ایتھے ویکھ رب نے کیسی بہار لا دیتی ہے۔ گل مکائیے، آخری گلاں کریے۔ میرے نبی جمعہ پڑھا رہے نے، اچانک نظراں پیاں حسنین کریمین، گل وچ سرخ رنگ دیاں قمیضاں نے، لمبیاں لمبیاں قمیضاں نے، حسنین کریمین آ رہے نے، کدی ڈگ پیندے نے، کدی اٹھ کے کھڑے ہو جاندے نے۔ میرے محبوب دیاں نظراں پہ گئیاں، اور چونیاں والے حدیث دے الفاظ نے، حسین حسین دی خاطر میرے مصطفیٰ نے خطبہ چھڑ دیتا، میرے محبوب نے ممبر چھڑ دیتا، تھلے اترے، صحابہ ویندے رہ گئے، ننیاں دے کول گئے، لالاں دے کول گئے، ٹھلاں دے کول گئے، نواسیاں دے کول گئے، انہاں دونوں میرے محبوب نے اٹھا لیا تے لے آ کے اپنے نال ممبر تے بٹھا لیا تے سرکار فرماندے نے میرے صحابہ ویکھے آجے نا، اللہ نے قرآن اندر سچ فرمایا ہے،
ہے، تہاڈا مال بھی فتنہ ہے، تہاڈی اولاد بھی فتنہ ہے۔ انما اموالکم و اولادکم فتنہ۔ میریاں نظراں پیاں، میرے لال ڈگدے آ رہے سن، میرے نواسے گردے آ رہے سن، تے میں بے تاب ہو گیا، میں بے قرار ہو گیا، میں بے سکون ہو گیا، میں جمعہ دا خطبہ چھڈن تے مجبور ہو گیا۔ اس وقت تک مینوں چین ہی نہ آیا جب تک میں اپنے نواسیاں نو اٹھا نہیں لیا تے اپنے نال ممبر تے بٹھا نہیں لیا۔ آدھرا مینو آخری گلاں کرن دے، جمعے دا ٹائم گیا، میں تے کا کرنا میں یا اللہ گھڑی روک دیا کر جدوں میں تیرا قرآن سنا وا، یا اللہ میں مجبور ہو جانا وا، یا اللہ روک دیا کر گھڑی۔ حضرت یعلا بن مرہ رضی اللہ عنہ امام کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا حسین منی، حدیث جامع ترمذی دی، حسین منی وانا من حسین۔ آپ فرما دے حسین میرا تے میں حسین دا۔ تسی کی دے ہو؟ تسی بھی حسین دے ہو نا، نبی دے ہو نا۔ آپ فرما دے میں حسین دا، حسین میرا، احب اللہ من احب حسین۔ سرکار فرما دے اس بندے نال اللہ پیار کرے جڑا میرے حسین نال پیار کردا ہے۔ حسین شبت من الاسباط۔ آپ فرما دے لوگو حسین محمد دی اولاد ہے۔ نبی دی اولاد نو گالیاں دینا ہے، باز آ جا اللہ کو ڈر جا صلی اللہ علیہ وسلم۔ چل مینو آخری حدیث سنا لین دے، شہادت پھر رہ گئی، شہادت پھر رہ گئی، کدی سناواں گے انشاءاللہ۔ حضرت حذیفہ شہید دا بیٹا، آوی شہید، آوی صحابی تے باپ بھی، جنہ دا ابا احد دے میدان شہید ہویا سی، او حذیفہ روایت کردے نے، حذیفہ بن یمان رضی اللہ تعالیٰ عنہ۔ آخری حدیث دھیان نال سن، پلے بن کے لے جا۔ حذیفہ کہندے نے ایک دن میں اپنی اماں نو کہن لگا، اماں آج میرا دل کردا ہے، ماں آج میرا دل کردا ہے میں شام دی نماز، میں مغرب دی نماز سونے محبوب دے پیچھے ادا کراں۔ الفاظ تے ذرا غور کری، میں مغرب دی نماز محبوب دے پیچھے ادا کراں۔ امی میرا دل کردا ہے میں نبی پاک کولوں اپنے لئی بھی دعا کراواں تے امی تیرے لئی بھی دعا کراواں۔ تسی بھی نیکاں کولوں جا کے نا دعا کروایا کرو، نیک بندیاں کولوں، والدین واسطے، اپنے واسطے۔ امی جی میرا دل کردا ہے میں نبی پاک دے پیچھے نماز پڑھا۔ واہ، وہ بندے کہڑے بھاگاں والے سن جڑے نبی پاک پیچھے نمازاں بھی پڑھتے سن تے آپ کو دعاواں بھی کرواتے سن۔ اللہ اللہ اللہ۔ جے کدی اسی بھی اس دور وچ ہوندے تے اسی بھی بارہ نہ لٹھدے۔ اے پوچھو نا میاں اشرف صاحب نو، اے کوٹ فتح محمد تو میرے بزرگ نے، انہاں نو پوچھو کھا، انہاں دا بڑا دل کردا ہے کاش کہ اسی بھی ادو ہوندے، ادو پیدا ہوندے۔ ہاں جی، لیکن گل سنو، نبی پاک نے فرمایا اس بندے نو مبارک ہوئے جنہیں مینو ویکھیا تے میرے نال ایمان لے آیا۔ میاں صاحب حدیث میں تہاڈی نظر کر رہا، جنہیں مینو ویکھیا تے میرے نال ایمان لے آیا تے اس بندے نو 10 مبارکہ ہون جڑا بغیر ویکھے محمد تے ایمان لے آیا۔ او تسی ہو جنہاں نو 10 مبارکہ صلی اللہ ہو۔ حذیفہ فرماندے نے اما میرا دل کردا ہے میں نبی پاک پیچھے نماز پڑھا، اپنے لئی بھی دعا کراواں تے امی میں تیرے لئی بھی نبی پاک کولوں دعا کرواواں۔
मां दिए पुत्रा एदे तू चंगा कम केड़ा हो सकदा है। हुज़ैफा कहंदे ने मैं मस्जिद अंदर गया, नबी पाक दे पीछे मैं शाम दी नमाज अदा करना वा, जमात दा सलाम फिरया, सरकार मशगूल हो गए, नबी पाक मसरूफ हो गए, नफल नवाफिल पढ़ते रहे, अल्लाह दा जिक्र करते रहे, मैं मुलाकात न कर सकिया। इशा दा वेला हो गया, मैं इशा दी नमाज भी नबी पाक दे पीछे अदा करना वा। सुभान अल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम इशा दी नमाज पढ़ के महबूब फारिग होए ते महबूब घर वाल तुर पे, कल्ले ही नबी घर जा रहे ने। मैं क्या हुज़ैफा तेरा काम बन गया, नबी कल्ला कर जा रहा ही, मैं नबी पाक दे पीछे लग जाना वा। मदीने दी गली है, मदीने दा बाजार है, अचानक सरकार दियां मेरे ते नजरां पै गईयां। आप फरमांदे ने तू हुज़ैफा है? सोने मैं हुज़ैफा वां। ते नबी ने नाल ही दुआ दे दी, गफर अल्लाह। उन्हां लफ्ज़ां ते इन्हां लफ्ज़ां नूं जरा आपस अंदर मिलाना, नबी पाक ने नाल ही दुआ दे दी, गफर अल्लाह लका वले उम्मिका। हुज़ैफा अल्लाह तेनू भी माफ करे ते तेरी मां नूं भी माफ करे। और बिन मंगे ही दुआवां मिल गईयां, बगैर कह ही दुआवां मिल गईयां। अल्लाह तैनू भी माफ करे, तेरी अम्मी नू भी माफ करे। आप फरमाते ने हुज़ैफा जरा मेरे नेड़े हो, जरा मेरे करीब आ, मैं कोल चला जाना वा। आप फरमाते ने हुज़ैफा अज मेरे कोल एक फरिश्ता आया, पहले कदी भी नहीं आया, अज पहली दफा आया ते आके उन्हें मैनू दस्या है, बशरनी अन्न फातिमा सय्यदतु निसाए अहलिल जन्ना व अन्नल हसन वल हुसैन सय्यदा शबाब अहलिल जन्ना। फरिश्ते ने आके मैनू खुशखबरी दी है, सोनिया जेड़ी तुहाडी बेटी फातिमा है, अल्लाह पाक ने उन्होंने जन्नती औरतां दी सरदार बना दिता है। जेड़े तुहाडे नवासे जेड़े तुहाडे नवासे हसनैन करीमैन ने, अल्लाह ने हसन हुसैन नू जन्नती नौजवाना दा सरदार बना दिता है। बस करिए, टाइम मुक गया जुम्मे दा है, ठीक है, खुश रहो फिर साडे ते। अजे तो पूरा चारा लाया है, टाइम ही घंटा एवें लगता है जिवें 5 मिनट ने। यकीन करो तुहाडी मुहब्बत ही इन्नी है, प्यार ही इन्ना है। चलो अल्लाह तुहानू सलामत रखे। हुण अगले जिवें आओगे ना, हाँ अगला की मौजू होएगा? शान हजरत मौला अली। मौला अली, मौला अली कहना है, शान हजरत मौला अली रजी अल्लाह हो। अल्लाह नबी दे यारा दा यार बनाए, मुस्तफा दे सहाबा दा अल्लाह गुलाम बनाए ते प्यार नसीब फरमाए ते अल्लाह बीमारां नू शिफा अता फरमाए। व आखिर दावाना अनिल हम्दुलिल्लाहि रब्बिल आलमीन। अच्छा गुजारिश ये है, पिछले जिमें तुहाडे कोलों पैसे लै सन फर्श वास्ते ते सीढ़ियां वास्ते, हैं सीढ़ियां दे पैसे ते नहीं मिले सर, 3,000 रुपये आया सी, बाकी अज इंशाअल्लाह मेरियां भैणां दे देणगियां। बहरहाल मैं अल्लाह की मेहरबानी नाल फर्श लग गया ते कल सीढ़ियां भी हो जानियां सन, कल करवा देनियां सन। अचानक मोटर सड़ गई, पानी नहीं मिले, मिस्त्री आके मुड़ गए, बीबियों भैनों मिस्त्री आके मुड़ गए, वरना तुहाड़ियां सीढ़ियां भी बन जानियां सन। मोटर खराब हो गई, सड़ गई, इंशाअल्लाह हुण एक कल बनावांगे अल्लाह की मेहरबानी नाल। ते अच्छा एक मैं तुहाडे कोलों मसला पूछना चाहना, पानी पियाना, पानी पियाना, प्यासे नू पानी पियाना या वजू कराना, ये कितना कुछ सवाब है कि है ही कोई सवाब है ना? सवाब बड़ा वड्डा सवाब जी, बड़ा सवाब जी, बड़ियां हदीसां ने इहदे बारे। इमाम बुखारी ने एक पूरी किताब बननी है, किताब शुरब, पानी पिलान दा बाब, वो बड़ी हदीसां ले आए ने, हुण मेरे को वक्त नहीं। वो हदीस मशहूर है, एक फाहशा कंजरी औरत, उन्हें वेख्या एक कुत्ता मरदा पिया है प्यास की वजह तो, हाँ जी बड़ी गुनाहगार औरत सी,
انہیں کیا چلو جان تے ہے نا، پاویں پلیت ہے جان تے ہے نا. انہیں کھوہ وچوں پانی کڈیا، کتے دے منہ وچ پایا تے اللہ نے کتے نو زندگی دے دیتی. تے نبی پاک نے فرمایا کتا بچ گیا، ان دے پانی پیان دی وجہ تو اللہ نے اس فاحشہ کجری نو بھی معاف کر دیتا. جا تمہیں میریاں جنتیں یہ پانی پیان دی فضیلت ہے. ہاں جی، اور جیڑی بی بی کتے نو پانی پیائے وہ جنتی ہے، تے جیڑا اللہ دے ولیاں نو پانی پیائے، نمازیاں واسطے پانی دا انتظام کرے تے وضو دا انتظام کرے. اے جیڑا حال ہے نا ٹینکیاں دا، اتنے 2 ٹینکیاں رکھیاں نے پلاسٹک دیاں، وہ گل گئیاں نے، خراب ہو گئیاں نے، کام نہیں کردیاں. تے نمازی اس گل نو جانتے نے، 2-3 ٹوٹیاں چلا دئیے تے پانی ختم، پانی آندا ہی نہیں. ہر اذان دے نال، ہر نماز دے نال سانو موٹر چلانی پیندی ہے. اسی بڑے پریشان ہاں. تے رب نے سانو ٹینکی بنی بنائی دے دیتی ہے. وہ جتھے ٹینکیاں پئیاں نے نا اوتھے کوئی کام ہونے والا ہے، وہ دیواراں اگر ٹھیک ہو جان، ہاں جی وچ سریے پا کے کوئی کنکریٹ بھر دیتی جائے، سیمنٹ لا دیتا جائے، کوئی چپس لا دیتی جائے، تے وہ اتنی وڈی ٹینکی بنے گی پاوے پورا ہفتہ وضو کرتے رہو انشاءاللہ. تے او دا خرچہ پتہ ہے کنا ہے؟ حالانکہ لکھاں روپیہ دا خرچہ ہے، زیادہ تو زیادہ 50,000 روپیہ بس. انشاءاللہ ٹینکی بن جائے گی. تے اسی پرا بنا لیا ہے، او ویرن دا سامان بھی باہر آ گیا ہے. تے او دے واسطے جنہ ہو سکتا ہے نا یہ ثواب بڑا جے. نمازی پانی پین گے، وضو کرن گے، مسافر بھی پین گے، نہان گے، وضو کرن گے، اتنے بچیاں درس دیاں نے وہ بھی پین گیاں، اسی بھی پیواں گے، تسی بھی پیو گے، تو چلو میں بھی پی لواں گا، تو ثواب بڑا ملے گا انشاءاللہ سانو سارے نو مل کے اسی یہ کام کرنا ہے. لو جی سب تو پہلے نا 5,000 روپیہ اس ٹینکی واسطے میرے والدین دی طرفوں، تاکہ ٹینکی جنی دیر چلے اللہ میرے والدین واسطے جنت تے چشمہ لا دے. آمین کہہ دیو. تے تسی بھی چشمے لوانے نے نا اپنے ماں باپ واسطے جنت ہے، اور تے تسی انہاں نوں دے کچھ نہیں سکتے، اے ہی کر سکتے ہو. 5,000 روپیہ میرا ہے جی، انشاءاللہ میں ہونے دیاں گا جمعے تو بعد. تے باقی جنہ ہو سکتا ہے 1,000 2,000 5,000 10,000 سارے ساتھی مل جل کے یہ پیسے کٹھے کرو تاکہ کام شروع ہو جائے اور جلدی وہ ٹینکی بن جائے. سیڑھیاں بن جان گیا بیبیاں نے، تسی اپنا کام کرو، اپنے پیسے کٹھے کرو پوڑیاں واسطے، انشاءاللہ یہ تو کل بن جان گیا. تے باقی بھئی ٹینکیاں واسطے میری گزارش ہے، ساڈے بھائی نعیم صاحب نے، انہوں نے جزاکم اللہ، بس ایویں سارے اٹھو، ایویں ہی سارے 1,000 2,000. اچھا اتنا مجمع ہے، 1,000 بھی تسی جے دیندے ہو نا، 1,000 بھی تے 50,000 تے پھر بھی ہوندا ہے. اور 1,000 نال جو جنت ساڑے چشمے لگ جان، 1,000 نال جو اللہ سانو آب کوثر پلائے تے سلسبیل پلائے تے اللہ آب زمزم پلائے، اللہ قبول کر کے تے سانو ہور کی چاہیے ہے جی. تے سستی نہ کرو، سارے بھائی دوست بزرگ جنہ ہو سکتا ہے ماواں بہناں بھی بڑھ چڑھ کے 500 1000 100 200 جنہ کر سکتے ہو. جزاکم اللہ. ماشاءاللہ بھائی ریاض صاحب دا ریاض لکھ بھی لے، جے نہیں لے کے نہیں ہے تو کوئی نہیں لکھا دیو، 1-2 دنوں تک دے دیا جے، لیکن آج کوشش کرو کہ 50,000 پورا ہی ہو جائے گا، کہہ دو انشاءاللہ. بس ہو گیا انشاءاللہ. چلو 5,000 روپیہ جی کاری اکبر اسد دا، 5,000 روپیہ ساڑھے ایک تادلے تو نے امتیاز تور صاحب، 5,000 روپیہ ٹینکیا دا انہاں دا ٹینکیا واسطے، 3,000 روپیہ بھائی امین صاحب نعیم صاحب اللہ انہوں نے بیٹا عطا فرمائے، 3,000 روپیہ انہوں نے دیتا ہے. 2 دے کول اور لے لواں گے انشاءاللہ، انہیں نہ نہیں کرنی تو جے آیا تو دے کے ہی جائے گا، ایڈا ماڑا بندہ نہیں. بہرحال 5 دے کھاتے پا دیو، 3 نے دے دیتا ہے. 1,000 روپیہ ماسٹر سعید صاحب حاجی بوٹا صاحب دے بیٹے، 1,000 روپیہ انہوں بھی دے دیتا ہے، اللہ قبول فرمائے. اسی طرح 2,000 روپیہ
حافظ محمد آصف صاحب انہوں نے بھی کہہ دیتا ہے، وہ بھی دے دیں گے انشاءاللہ. وہ دا ثواب بھائی عبداللطیف انہوں دے والد محترم دے روح نو اللہ پہنچائے. 2000 روپیہ انہوں والوں. ہاں جی اور بھی ساتھی پیسے دے رہے نے. سوچو نا یہ دے تو بڑا ثواب کوئی نہیں جی. پہلے پکھے لائے وہ بھی بڑا ثواب سی، پھر وہ ترپیل لائی وہ بھی بڑا ثواب سی، پھر وہ پلیٹاں لائیاں سولر دیاں وہ بھی بڑا ثواب سی. لیکن پانی تو بڑا ثواب کوئی نہیں. پانی پیانا، وضو کرانا، نمازیاں واسطے پانی دا انتظام کرنا، یہ بڑی بڑی نیکی جے، یہ بڑا بڑا اجر جے. اللہ پاک توفیق عطا فرمائے. اور میں بین لگیا تو تسی سارے نقد دے دیو، لکھا دیو جویں ہو سکتا ہے. یہ پیسے تقریباً کو 15-20 آتے ہو گئے، باقی پیسے پورے کر کے جانے نے انشاءاللہ. ٹھیک ہے نا جی، پورے کر کے جانے نے انشاءاللہ. السلام علیکم. جی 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 سوال. جی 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 ہے جی. جی جی جمعہ پڑھا کے تو کنا تھوڑا اعلان کریے. شہزاد نام ہے جی. اللہ تھانو برکت دے جی، اللہ خوش رکھے جی. جی شکریہ جی، شکریہ جی، شکریہ. 1000 روپیہ ایک اور بھائی جان نے دیتا ہے. میں تھانو کی کیا سی 50,000 روپیہ پورا ہو جانا کیا سی کہ نہیں کیا سی. اج تسی لکھ بھی کہندے لکھ بھی ہو جانا سی. اے ٹیلی فون ہے نارووال دا ایک ساتھی ہے اس ٹائم وہ سعودیہ خطبہ سن رہا ہے. انہوں نے فون کیتا ہے جی سارا 50 ہی میں کر دیاں گا. کہہ دو ماشاءاللہ. بھائی شہزاد نارووال تو اس وقت وہ تہاڈا جمعہ بھی سن رہے ہیں، لائیو سن رہے ہیں سعودی عرب اندر. انہوں نے فون کیتا ہے جی ٹینکیاں واسطے یہ پانی واسطے سارا 50,000 روپیہ میں بھیج دیاں گا. ہاں جی باقی جڑے پیسے تھوڑے کول نے 10-15,000 20,000 یہ تسی کام کروا لو. انہوں کا مطلب یہ نہیں کہ تسی بہ جاؤ چپ کر کے بھی ٹھیک ہے شہزاد نے 50,000 دے دیتا ہے. ہاری بڑے کام نے مدرسے دے کام نکلتے ہیں کہ نہیں نکلتے. ہر جمعے نواں کام نکلتا ہے. ہاں جی اوپر بچیاں نے بیٹیاں نے انہوں واسطے کھانا پکتا ہے. اج مینوں کہہ رہی ہے سر گھیو مک گیا ہے، سبزی ختم ہو گئی ہے. ہاں جی جی میں گھراں دیاں ضرورتاں نے نا سونے مدرسے دیاں بھی ضرورتاں گھراں نالوں زیادہ نے. پہلی تے دعا کرو کہ اللہ ساڈے مدرسے نو قیامت تک آباد رکھے. ساڈے واسطے کڈی خوشی ہے ایک نکی جی بچی چھوٹی جی بچی 17-18 سال دی کدی ویکھیا جے وہ کدی سنیا جے. چھوٹی جی بچی 17-18 سال دی اگے بخاری رکھی ہوئے تے پڑھا دی ہوئے حدثنا فلان حدثنا فلان. اللہ دی آرام تا نہیں ایمان نال جدوں بچی حدیثاں پڑھا دی ہوئے گی بخاری پڑھا دی ہوئے گی تے سامنے نکیاں نکیاں بچیاں بہ کے 10-15 بچیاں پڑھ دیاں ہون گیاں. یقین کرو سانو کتنا ثواب ملتا ہوئے گا، ساڈے تے اللہ کتنا راضی ہوندا ہوئے گا. دعا کرو اللہ انہاں بیٹیاں نو سلامت رکھے، انہاں بچیاں نو اللہ سلامت رکھے، اس مدرسے نو اللہ آباد رکھے. بھائی شہزاد سعودی عرب تو انہوں نے 50,000 روپے کا اعلان کروا دیتا ہے. اللہ تعالیٰ بھائی شہزاد نو سلامت رکھے. ہاں جی انہاں دیاں پریشانیاں اللہ دور فرمائے، اللہ دکھ دور فرمائے. ایک اور اعلان ہے چھوٹا جہا. پرسوں اتوار ہے کچھ بچیاں نے قرآن پاک دی تفسیر مکمل کی ہے. کہو الحمدللہ. بچیاں نے قرآن پاک دی تفسیر مکمل کی ہے بیٹی کول تے انہوں دا امتحان ہویا ہے اور بچیاں پاس ہوئیاں نے. بچیاں نے اچھے نمبر لے نے. میں خود پیپر چیک کیتے نے تے پرسوں اس سلسلے اندر عورتاں دا جلسہ ہے، خواتین دا جلسہ ہے. 9 بجے شروع ہوئے گا. 1-2 معلمہ باہروں آن گیاں، باقی انشاءاللہ تقریراں ساڑیاں بچیاں کرن گیاں. اور تسی ویکھو گے سنو گے انشاءاللہ میریاں ماواں آن گیاں نا
میریاں بہناں میریاں بیٹیاں سنن گیا انشاءاللہ کہ بچیاں کیویں بول دیاں نے کیویں بیان کر دیاں نے. پرسوں جلسہ ہے, سارے میرے نال وعدہ کر کے جاؤ کہ پرسوں 9 بجے میریاں بیٹیاں نو میریاں بہناں نو اے جا کے میرا پیغام دینا ہے اور پرسوں انہاں نو بھیجنا ہے. کیوں جی ٹھیک ہے, میرا پیغام پہنچاؤ گے نا. اسی کوئی نہیں فلیکشاں لائیاں, اسی کوئی نہیں اشتہار لائے, اسی کوئی نہیں لمبے چوڑے اعلان کیتے, نہ ساڈے کول اتنا ٹائم ہے نہ ساڈے کول ہونے نے. بس تسی ساڈا سارا کچھ ہو. جنہیں تسی بیٹھے ہو جا کے دس دیو گھراں وچ, انشاءاللہ اتنے لینا لگ جان گیاں. بڑا کامیاب جلسہ ہوئے گا اور بڑا شاندار جلسہ ہوئے گا. سارے نے پرسوں جا کے, بلکہ تہاڈی ذمہ داری تو چھڑ کے بھی جانا ہے, پرسوں 9 بجے 9 تو 2 تک انشاءاللہ بہت سونا پروگرام ہوئے گا انشاءاللہ خواتین دا, اور ہوئے گا اوپر مدرسے اندر. تو ساریاں میریاں ماواں پہنا تشریف لیا. الحمدللہ نحمدہ ونستعینہ ونستغفرہ ونعوذ باللہ من